پتہ نہیں میری ہن دھی کتھے گئی، میں تاں بہوں پریشان آں تاں۔ توں ہیں نا دی پریشان، مینوں پتہ سارا لگدا پیا ہے۔ سمجھ آمدی پئی ہے؟ ہن کی آہنا ہے؟ کی میں پریشان پورے تھاں وچ اوہدا پتہ کر کے آیا، کدوں وی اوہ کوئی نہیں لدھی۔ میں تینوں گل دساں؟ ہاں۔ میں تیرا پتر ہاں۔ جی ہاں۔ ٹھیک ہے، انسان توں غلطی ہو جاندی ہے۔ اچھا۔ اگر تہاڈے کولوں کوئی غلطی ہوئی ہے نا، تینوں پتہ ہے بھئی کدے ہے، تاں میں ٹھڈے دماغ توں کم لیساں، میں کجھ نہیں آہدا، مینوں دس چھڈ۔ تے جے توں نہ دسیسیں تے گل بعد وچ کھل گئی، تاں اچھا۔ ایہہ گل یاد رکھیں، میں بھل جاساں جو توں وی میری ماں ہے۔ تے میں تینوں میرا پتر ایہہ تینوں دسیندی پئی آں۔ مینوں پتہ ہوندا تاں میں ہاں دھی دا ہن ڈھونڈ نہ لئیاں۔ تینوں کوئی نہیں پتہ۔ گھر آ نہ جاواں۔ تینوں کوئی نہیں پتہ۔ پتہ ہوندا تاں میرا پتر۔ اس دے جیہڑیاں توں سائیڈاں لیندی بیٹھی آ بھئی اوہ تیرا چاچکا گھر ہے تے ہکو خون ہے تے احمد شیر وی بھرا ای تے کیہڑا دور دا ہے۔ تیرا پکا دل آ بھئی اوہدے نال ایہدا رشتہ ہووے۔ ٹھیک ہے، میں منیا نہیں موں، تے مینوں پکا یقین ہے جو توں آکھیا ہونا بھئی ٹھیک ہے، تسی کر لو۔ اوہ ہک گھر رہ گیا چاچکا، اودے میں جاندا پیا، لیکن اودے جاون توں پہلے میرا دل آ میں ہک واری تیتھوں تسلی کر لواں۔ تے میرا پتر، میں ہاں پاگل ہاں، میں ہاں انہاں نوں انجا دے چھوڑنی آ۔ ادوں تاں میں پتہ کرن وگ جانا، لیکن ایہہ گل اماں یاد رکھ لویں، جے اگر کوئی گل ہوئی نا تاں توں میتھوں لکائی ہوئی، توں اتنی اک وی توں اس معاملے دے وچ ہوئی ہو، میں ٹوک چھڈیساں تینوں وی تے تیری اس لاڈلی دھی نوں وی۔ ایہہ گل یاد رکھ لویں۔ چلو ٹھیک ہے۔ بھائی، احمد شیر دی سمجھ۔ او پترو، او کوئی بھرا دا پتہ لگ گیا کہ کوئی نہیں لگا؟ میں آپ ابو پریشان ہوئی کھلوتی ہاں تے ڈھیر سارا پریشان ہوئی کھلوتی ہاں بھئی او رتوکا غائب ہے، اوندا نمبر وی بند جاندا پیا ہے۔ پتہ نہیں او ہے کدے۔ او میں تینوں دسینا میرا پتر، جس ویلے میں صندوق چوں پیسے ویکھے نا، 2 لکھ روپیہ کوئی نہیں پیا۔ 2 لکھ روپیہ؟ جی ہاں۔ تے جیہڑا بندہ ایہو جی چگل مارے نا، او ایہو پہلے پیسے چیندا۔ کی مطلب چگل؟ اس کیڑی چگل ماری ہے؟ میرا پتر، تینوں کیوں نہیں سمجھ آندی پئی؟ میں وڈا سارا، میں سارا کجھ جاننا۔ کی مطلب؟ ویکھیا ای سچی گل، شکر ہے میں اتوں آ گیا، توں سارا کجھ جاندا ہے تے مینوں اس گل دا پتہ ہے بڈھڑیا، توں نال رلیا ہویا ہے۔ پتر، کی ہویا ہے؟ کی ہویا؟ اوئے ہن تاں توں اپنی زبان وچ پیا آہنا، میں سارا کجھ جاندا۔ او دھی نال میں گل پیا کرینا میرا پتر۔ کس دی گل پیا کریندے آ؟ آپاں تے پیو دی۔ ساڈا 2 لکھ روپیہ چوی گیا ہے۔ پتہ نہیں پیا لگدا بھئی بھائی احمد شیر چایا ہے یا کوئی ہور لے کے گیا۔ اپنے گھر چوں چوری توں نہیں ولا۔ ہاں۔ اچھا، او ہے کدے احمد شیر؟ پتہ نہیں، او تاں رتوکا غائب ہے، کوئی پتہ نہیں لگدا پیا، اوندا نمبر وی بند جاندا پیا۔ دا مطلب ہے میرا شک صحیح نکلیا۔ او میرا پتر، کیا شک تینوں؟ چاچا، شیزہ وی کلوکی کوئی نہیں کل شام دی۔ ہاں؟ سمجھ آمدی پئی؟ تے اسی ڈھونڈ ڈھونڈ کے تھکے کھڑے ہاں۔ تے مینوں پک کہ اس بے غیرت کائی بے غیرتی کیتی ہوئی۔ توں کی پیا آہنا ہے؟ کیہو جی گل پیا کرینا ہے؟ اچھا، او گندا کم کر لوے تے میں گندی گل وی نہیں کر سکدا؟ نہ میرا پتر، میرا پتر ایہو جیہا بے غیرتی والا کم نہیں کرے۔ او مسیت دا ککھ جیہڑا تیرا پتر ہے، مینوں اوہدا سارا پتہ ہے، سمجھ آمدی پئی؟ تے مینوں صحیح صحیح دس چا انہاں نے کدے گھلے ہوئے چاچا، نہیں تاں ایتھے خون دیاں ندی۔ داؤد، میری گل سن۔ داؤد پتر، واقعی سانوں نہیں پتہ کہ او کدے گیا، کدے نہیں گیا۔ پاپڑ ویلنی، توں تاں اگے ہی بھرا دے نال رلی ہوئی ہونی ہر گل تے، مینوں تیرا سارا پتہ۔ نادیہ، میں اگر بھرا دا ساتھ دتا وی ہے نا، تے سچ تے حق دا دتا ہے۔ میں گندے کماں چ اوندا ساتھ کوئی نہیں دتا ہویا۔ تیرا بھرا جیڈا معتبر تے راٹھ ہے نا، تے غیرتی خون، مینوں سارا پتہ لگ گیا، ایہو جے غیرتی بندے کم کریندے نے جیہڑا او کر کے گیا۔ ہن توں مینوں ایہہ دس، تیری بہن کسے ہور نال ادھل گئی ہووے تے نہ توں احمد شیر دا لائی کھلوتا ہوویں، ایہہ کیویں ہو سکدا ہے؟ تینوں کیویں پتہ ہے بھئی احمد شیر لے کے گیا؟ مینوں اس وجہ توں پتہ ہے، مینوں پتہ ایڈا بے غیرت بندہ ساڈے تھے چ ہور ہے ہی کوئی۔ زبان نہ مار۔ جیا نا، لمٹ اچ رہ کے میرے بھرا دے بارے چ گل کر۔ جدوں تیرے کول کوئی پروف ہووے نا کہ تیری بہن نوں لے کے جاون والا احمد شیر ہے، اودوں میرے بھرا نال گل کریں۔ میری اک گل یاد رکھ۔ تے توں ہن نیکسٹ ٹائم نہ تے ساڈے بوہے تے آویں تے نہ آ چیک چیک کے ایتھے آ کے بولیں پیا، کیونکہ توں بندہ ہی نہ ہو جس میرے پیو دی بے عزتی کر کے، میرے پیو نوں گندیاں تے کوڑیاں کر کے کل اپنے بوہے توں کڈھیا۔ تیرا پیو قابل ہی سیا، سمجھ آئی؟ اور اے تیرے پیو تے تیرے بھرا رل کے گھنونی حرکت کر کے نا اسے بے عزتی دا بدلہ لیا ہے۔ داؤد، میں بھل جاساں کہ توں میرا پتریر ہے، میرے توں وڈا ہے۔ میں تیرے منہ تے رکھ کے چاٹ مارنی اگر میرے پیو دے بارے توں ہن گل کیتی تاں۔ اندازہ لا لو، جیہدی دھی ایڈی ودھی ہوئی پیو دے کھلوتے ایہو جی۔ توں مینوں اے دس، تیری بہن جو حاجن آئی تے اندر بند ای۔ اوئے، عورت دا تاں اگے آہدن عقل گٹے چ ہوندا ہے۔ توں مینوں اے دس، تینوں پتہ کہ میری تے تیری بہن میرے بھرا نال رلی ہوئی ہے؟ جے مینوں پتہ ہوندا نا تاں میں تہاڈے بوہے تے نہ آونا۔ اور پہلے اپنی بہن دی ڈھونڈ کر، او حاجن کیندے نال ادھل کے گئی ہے، کدے گئی ہے، سمجھ آئی نا؟ پہلے اوندی ڈھونڈ کر، اس توں پچھے ساڈے بوہے تے آویں۔ اگر تیری بہن میرے بھرا نال ثابت ہو گئی نا، ہاں۔ تے جو تیرا دل کرے، او میرے بھرا نوں تے سانوں سزا دے لویں۔ او تہاڈے پچھے دسے توں بغیر میں دیونی ہے، تے اس توں پریشان نہ۔ پہلے نہ تاں تیری اتنی اوقات ہے ساڈے نال گل کرن دی، تے نہ تینوں اسی اس قابل سمجھدے ہاں بھئی توں ساڈے نال گل کریں۔ تے میرے بھرا تے میرے پیو دے بارے چ توں جے کوئی گل کیتی ہن، او وی ساڈے بوہے تے کھلوتیاں ہویاں، تے میں تیرے نال او کرنا ہے جیہڑا سانگڑے گوہ نال کیتا۔ چاچا ملنگی، میری اک گل سن، شام توں پہلے پہلے اپنے پتر دا پتہ کر۔ پہلے تسی، مینوں تاں ہن پک ہو گیا ہے۔ اچھا، جے ساڈا آ جاوے خالی مخالی، ساڈا گیا ہووے کدے ہور دے، تیری بہن کدے ہور دے وگ گئی ہووے۔ میرا سر تے تہاڈا لتر۔ اے ہن جیہڑا سر ہے نا تیرا، ایندے تے لتر مرواون واسطے تیار ہو جا۔ تے جے او اپنے پیو دے ہن تھوڑے رہ گئے۔ تے جے او اپنے پیو دادے دی پگڑی نوں ٹھڈے مریندا ودا ہووے تے گاندے سٹیندا ودا ہووے تے مڑ؟ اے تیری صرف غلط فہمی ہے۔ توں صرف نا اوندے سامنے چیکن جوگا تے بھونکن جوگا ہے۔ باہر توں تینوں پتہ ہے، میں کسے نال گل کرنی ہے نا، یا کسے نوں چیک کے سگو پاؤنا ہے، اگلے اس تیرا گاٹا گھٹ چھڑنا تاں ہی باہروں، تاں تیری بس اتھے ہی گل ہے، اتھوں تیکر ہی توں ہے بس۔ پتر، میں قسم چینا، میری دھی وی قسم چیندی ہے، ساڈا اس کم وچ کوئی کیوں قسم چیندا پیا توں؟ اسی قسم اودوں چانی ہے جدوں ساڈا کوڑا ہویا یا ساڈا سچا ہویا۔ پتر، او وی تاں میری دھی ہے، جیویں توں دھی ہے۔ اچھا، تے مڑ کی کرنا ای؟ کدی انہاں تینوں پیو منیا ہے؟ نہ منن۔ اے انہاں دا توں کیوں مندا پیا انہاں نوں اولاد؟ جاؤ جی، بہن دی ڈھونڈ کرو۔ اے نہ ہووے چار ادلاپے اگاں ہور کر جاوے۔ پتر، ایہو جی گلاں کیوں کریندی پئی او؟ بھئی تیری بہن۔ بہن ہے، میں مندی ہاں اس گل نوں، لیکن پہلے اپنی بہن دی ڈھونڈ باہروں کر کے آندا، مڑ ساڈے ول آوے آ۔ میرا پتر، شک ہوندا، شک۔ کیہڑی شے دا شک؟ ہن جو ہاں۔ اچھا، سانوں تاں پتہ ہے بھئی ایندی بہن ساڈے بھرا نال، میرے بھرا نال فٹ آ، سیٹ آ، تیرے پتر نال۔ ہاں۔ تینوں میں دسیا نا، ہن توں کاکا بنیا کھلوتا ہے میرا پیو۔ میں آکھیا توں ویسے گل میں تینوں ویسے کائی نہ کیتی۔ احمد شیر تے اوندی سیٹنگ آ، او احمد شیر تے مردی آ۔ تے مینوں ہن نا یقین وی اوندے تے ہویا کھلوتا کہ میرے بھرا جیہڑا ہے نا، اس داؤد جیہڑی تیری بے عزتی کیتی آ تے احمد شیر نوں پتہ لگا جدوں توں شیزہ دا رشتہ منگن گیا۔ ہاں۔ اسے گل دا بدلہ لین واسطے او لے کے گیا۔ ہن میری گل سن میرا پتر، اگر تینوں پتہ ہے نا تے مینوں پرے ہی سدن تے میں میرا پتر میں کیوں ہی دساں؟ میں تاں ہالے شک دی بنیاد تے گل کردی پئی ہاں۔ چلو ٹھیک۔ مینوں پک تاں نہیں نا، لیکن مینوں اتنا اک شک پوندا پیا ہے بھئی ضرور بھائی احمد شیر تیری بے عزتی دا بدلہ داؤد کولوں لون واسطے اوندی بہن لے کے گیا۔ جیڑا پیسے چا کے گیا۔ تے داؤد دی بہن مردی ہے احمد شیر تے۔ مینوں پتہ ہے اپنے بھرا دا، میرے بھرا اوندے نال کوئی نہیں پیار شیار کردا، نہ میرا بھرا اوندے نال کوئی محبت شحبت کردا ہے۔ چلو میرا پتر، میں مڑ نا کدوں فون شون کر کے پتہ کرینا اوہدے بیلیاں ساتھیاں تے۔ ٹھیک ہے۔ ہاں۔ تے اک توں ہی ڈھونڈ رکھیں۔ میں رکھساں ڈھونڈ۔ میں کیوں ڈھونڈ رکھاں؟ میں تے آہندی پئی ہاں، اگے تے میں اس دی سائیڈ لیندی ہاں داؤد دی، لیکن ہن اے اودوں دا میرے منوں ہی رہ گیا جدوں دی اس میرے پیو دی بے عزتی کیتی۔ میں تاں صحیح آہندی پئی ہاں، چنگا کیتا ہے میرے بھرا، جے اگر داؤد دی بہن لے کے گیا ہے تاں۔ میں تاں بھرا نوں ہن اک ہور مشورہ دیساں کہ میرا بھرا، ہن داؤد دی اکھیں تاں تیرے اگے اگے ہی جھک گئیاں، لہذا شیزہ نوں سٹ انہاں دے بوہے تے، تے اونوں آکھو بھئی ہن چیک چیک کے تیرے نال گل کرے، جویں اتاں منہ کر کے بھونکدا۔ ہن صرف بھونکن جوگا ہی ہے، اکھ چاون جوگا کوئی نہیں، جے اگر احمد شیر نال گئی ہے تاں۔ اوراں آ جا، آ جا، آ جا۔ اللہ ہی بچایا ای۔ تیرا تاں بھرا ای تے ساڈے گھر آیا کھلوتا مڑو۔ شکر اے اے کہ اساں ویکھ لیا، لک کے گئے آں، لک کے جاون دا ہی اوہی فائدہ لدھا ہے۔ جے اتھے ہی سانوں ویکھ لیندا تے او نپ لیندا تے پتہ نہیں کی کرے ہا۔ مڑ کی کرے ہا؟ مار گھتے ہا، ہور کی؟ کیوں مرن تیرے دشمن ہو، توں کیوں مریں؟ ایں جلدی نہیں، میں تینوں مرن دینا؟ توں اے دس مینوں۔ چلو، او تاں گل ٹھیک ہے، تے ہن دس کدے جاویے؟ ہن میرے کول تے ایہو اپنا گھر ہی ہے شیزہ۔ جدے میں تینوں لے آندا تے ادھر تیرا بھرا چڑھیا کھلوتا ہے۔ ہن میرے کول ہور ہور ہن مڑ کدے؟ ظاہری گل ہے، اتھے اگر میں رہی تاں میرے تے بھرا نوں پتہ لگ نہیں جاونا۔ انہاں دا تاں اتھے ٹائم ہے راہ ہے، نالے ویکھیا نوں ہن وی ہو گیا کھلوتا، اونوں پتہ نہیں کی مسئلہ ہے، کیوں آیا کھلوتا ہے؟ کی مسئلہ ہے؟ اوندی بھین میرے نال نکل گئی ہے تے آکھے کی مسئلہ ہے؟ اس توں بھجنا ہے اوراں پراں۔ اونوں کوئی پتہ ہے، مطلب پروف ہے کوئی تہاڈے لئی؟ تے مڑ پتہ لگ ہی گیا اس، مڑ تاں ہی اودے لڑدا گھتی آ۔ ہو سکدا ہے بھاویں تاں۔ اچھا، میرے کول اک ہور ہے رستہ۔ میرا دوست ہے کاشی۔ ہاں۔ او بوانے دے نال عباس والا اوتھے رہندا ہے۔ اچھا۔ میں تینوں اودے لے جانا، اوتھے رہ لیساں گے۔ 4 دن رہساں گے، اتنے نوں کوئی ٹھڈا مٹھا کم ہو جاسی گیا، تے مڑ میں لے کے تینوں واپس آ جاساں ایتھے اپنے گھر۔ ٹھیک۔ ٹھیک نہیں؟ تے کیوں پریشان ہے اللہ دے بندے؟ میرے نال ودی ہیں توں، کوئی ایرے گیرے بندے نال تھوڑی ودی ہیں۔ پریشان نہیں آں۔ پریشان نہ ہو، میں آپے کر لیساں سارا کجھ۔ ہور باجا۔ بھرا میرا! ہوئے ہوئے، کیہڑی جگہ تے ویکھیا آیا؟ ائی جاندا پیا۔ توں ڈکیا اونوں کوئی نہ، کوئی نہ رکیا تیرے نال۔ میری گل سنو، او بڑا رولا پیا ہویا ہے، او جیہڑی میری پتریر ہے، او وی کسے نال وگ گئی ہے۔ اونوں تاں نہ یا ویکھیا؟ ہیں؟ میرے بھرا نال او موٹی نوں ویکھیا یا میری پتریر نوں؟ اے کدوں دی گل ہے؟ پستولی تے میں کل شامی۔ اوئے اللہ میریا۔ تے ایندا مطلب اے، اے داؤد کوڑا کوئی نہ، سچا ہا۔ مینوں شک پوندا ہے۔ اینوں کسے دسیا تے نہیں بھئی تیری بھین دی تیرے پتریر احمد شیر نال سیٹنگ ہے؟ پر ایں تاں نہیں ہو سکدا۔ چلو میری گل سنو، اک تاں توں گھر چکر لیندا رہویں، دوآ اے ہے، جتھے میرے بھرا نوں ویکھیں، مینوں لازمی دسیں، بلکہ انج کریں، اوندی بانہہ توں پھڑ کے گھر ساڈے لے آویں، ٹھیک ہے؟ جا۔ اے نکل گیا۔ کوئی سمجھ نہیں پئی آندی اے چھوہر دی۔ فون ہی بند ہے۔ ابو۔ جی پت۔ احمد شیر دا پتہ لگ گیا۔ کدے؟ او جیہڑا، تاں کوئی نہیں پتہ۔ او جیہڑا گونگا نہیں، گونگا۔ ہاں، ہاں۔ او مینوں دسدا پیا بھئی او جیہڑی تہاڈی موٹی پتریر آ، او وی مگر چڑھی ہوئی آ احمد شیر دے، تے احمد شیر وی آ، تے او دوویں ایں جاندے پئے ہن کل شامی۔ واہ داؤد واہ، او سچا ہے نا، تے میں ایویں قسماں چیندا رہیا احمد شیر دی پر۔ اسے وجہ توں ابو میں تہانوں منع کر چھڈیا بھئی تسی حالے قسم نہ چاؤ۔ قسم تاں قسم ہی ہوندی، چاہے جھوٹی ہووے تے چاہے سچی ہووے۔ میرا پت جسلے مینوں کوئی نہیں پتہ، میں تاں سچی سونہہ چیندا رہیا۔ ابو، ہن مینوں نہیں سمجھ آندی پئی بھئی اسی کی کرنا تے کی نہیں کرنا۔ ہن توں ہی سوچ۔ میرا پتر، ہن کجھ کرنا تاں ہے، مینوں اگلے پریں چ سدنا ہے، سارا کجھ اگلے مینوں دور دور ہی کرنی۔ اسن بائی دے۔ تے مڑ حالے تیکر احمد شیر دا توں آندا پیا نمبر ہی بند ہے۔ او تاں نمبر بند۔ میں وی دو ترے واری چیک کیتا، اس the number بند جاندا پیا، حالے اوندا اتا پتہ نہیں لگدا پیا۔ بس ایہو کنفرم ہویا کہ احمد شیر تے او شیزہ کٹھے جاندے پئے۔ اتنا تاں پتہ لگ گیا، احمد شیر لے گیا۔ تے مڑ ہن اس دا حل کی کرنا ہے؟ حل میں بڑا ڈھونڈ لینا، ہن میں بڑا ڈھونڈ لینا، ہن مینوں تسلی ہو گئی حل دی۔ کرنا کی ہے؟ او پتر، ہن جا کے لبھنا اونوں۔ ابو، اوندے کتنے سارے بیلی ہن، ہن سانوں کی پتہ او کیہڑے بیلی دے بوہے تے گیا بیٹھا ہے، کتھے گیا بیٹھا ہے، اس گل دی وی تاں کوئی تسلی ہووے نا۔ میرا پتر، جیہڑا ایہو جیہا بندہ کانا ہووے نا، او واڈھا نکل جاندا، نیڑے نہیں بندا۔ تے میں او گل کردی پئی ہاں، ہن مڑ جو داؤد نوں اس گل دے بارے چ پتہ لگے، او آ کے ایتھے مڑ ساڈے بھانڈے کڈھی کھلوتا ہووے یا تیرے نال بدتمیزی کرے، او وی تاں چنگی گل کوئی نہیں نا۔ میں پتر داؤد در جانا۔ داؤد ول جانا ہے؟ ہاں، میں جانا۔ اونوں دسن واسطے؟ ہن دسیے نہ تے ہور کی کریے؟ او دسنا پونا ہے، تاں ساڈی جان چھٹنی ہے۔ ابو، تھانوں پتہ ہے کہ داؤد تے احمد شیر دی تاں پہلے ہی نہیں بندی۔ او انہاں دی نہیں نہ بندی، میں تاں دسنا ہے نا، میں تاں درکیونا ہے، ایدے درکی، ایدے درکی، میں تاں درکیونا۔ پتہ نہیں ابو، مینوں تاں تیری وی ککھ سمجھ نہیں آندی پئی بھئی توں کیویں اونوں او دسو ہے تے کیویں ہو کے۔ او میرا پتر، چلھے تے بہہ کے گل ہور ہوندی ہے، پرے چ ہور نہیں ہوندی ہے۔ میں انہاں نوں آکھنا بھئی مینوں کوئی نہیں پتہ تے چھوہر میرا لے کے وگ گیا۔ اچھا، اے توں کیویں آکھنا بھئی مینوں کوئی نہیں پتہ تے میرا چھوہر لے کے وگ گیا؟ میرا وچ شرع کوئی نہیں، نہ میں اونوں کڈھاون تے تے نہ لے جاون تے۔ میں ایہو آکھنا بھئی مینوں پتہ لگا۔ ایندے وچ تاں صاف پتہ لگدا پیا نا بھئی توں اپنی جان بچانا چاہندا ایں پتر، بھاویں پھسدا ایں تے نویں پھسن دیندا۔ میرے اک ذہن تے گل آئی ہوئی اے۔ ہلا جا مڑ، جیہڑی وی آئی اے، جا۔ میرے ذہن تے گل اے تے میں کوئی پھسن پھساون اپنا موبائل مینوں دتی جا، میں احمد شیر بھائی دے نمبر تے فون کردی رہندی ہاں، شاید مل ہی جاسی۔ پتہ نہیں ہن میرا پیو کی کرو اے۔ حالے وی کوئی نہیں نمبر لگدا پیا۔ اللہ ہی خیر کرے، پتہ نہیں کی ہونا تے کی نہیں ہونا۔ اتوں ابا وی داؤد نوں دسن وگ گیا۔ پتہ نہیں ہن ایہہ کی انہاں نوں آہندا تے اوہ کی اینوں آہندے۔ چلو، جو ہویا بہتر ہی ہوسی۔ السلام علیکم بھائی جان۔ شیر بھائی، کی حال چال اے؟ ٹھیک ہو؟ وعلیکم السلام۔ بہو شیرا، بہو۔ بہو، آنے اڑی گئے نیں۔ نہیں، نہیں، آنے کوئی دو بھرانے بوہے تے آ گئے تے ایں اکھیں اڑ لئیاں نیں۔ ہور سنا، طبیعت صحت؟ میں ٹھیک ٹھاک، شکر اللہ دا۔ تسی سناؤ، ٹھیک ہو؟ جی ہاں، ٹھیک ٹھاک۔ ٹھیک اے، خوش اے ہن۔ خوش اے ہن؟ میرے نال خوش اے۔ تیرے نال خوش اے تے تیرے اوہدے بھرا تے تیری تاں بندی نہیں اے، تے اینوں توں نال لئی ودا۔ میں ایویں تھوڑا ہی لئی ودا، اینوں کڈھی ودا۔ کڈھی ودا، نکاح کیتی ودا؟ بڑیا نہیں، نکاح حالی کوئی نہیں کیتا۔ کوئی نہیں، نکاح حالی اپنوں نہیں ہوندا پیا تے نہ کوئی گواہ لبھدے پئے نیں۔ انج اے، انہاں کیتی آ بے عزتی میرے پیو دی جناب ہوراں، داؤد صاحب ہوراں۔ میں گھلیا پہلے، صحیح طریقے نال گھلیا، بھئی عزت نال مینوں رشتہ دے چھڈن۔ لیکن میرا پیو گیا تے اس اوندی دانا پٹ کے تے ہتھ نہ پا چھڈی۔ میں آکھیا، چلو ٹھیک اے، توں ایہہ کر لیا، تے مڑ میرے کول وی آپشن ڈھیر سارے نیں۔ شیزہ تے میں اک دوئے نوں پسند کردے ہاسے، بڑی محبت اے ساڈی آپس وچ۔ میں انہاں آکھیا، چل مڑ اسی اپنی مرضی کر جاندے آں۔ تے بوہا ہور مینوں کوئی نوں دسیا تے اتھوں علاوہ تیرے کول لے کے آیا۔ اینوں میں دسیا، میں کہا میرا یار اے، مشکل ٹائم تے اوہ میں کہا سر چھکن والا ہے ہی نہیں۔ احمد شیر، توں ہیں میرا دوست۔ تے دوستانہ تعلق دے وچ ہن گل کر۔ دوستانہ تعلق دے وچ اوہ سارا کجھ چلدا اے، پر ایہہ کم میں نہیں کر سکدا۔ ایہدے واسطے میں معذرت کردا۔ تے کی مطلب اے؟ تسی دوویں اتھے نہیں رہ سکدے، بس میرا ایہہ مطلب اے۔ باقی رہ گئی گل، بھئی جس ٹائم انہاں نوں پتہ لگنا اے نا، پتہ شاید ہن لگ ہی گیا ہونا انہیں۔ تے انہاں the direct شک میرے تے جانا پیا۔ پتہ تاں لگ گیا انہیں، میں پہلے گھر لے جاونی آ تے اگوں ایندا بھرا گیا ودا تے اتھے لڑدا گھتی آ میرے ماں پیو نال۔ انہاں ساریاں دا شک جاونا میرے تے۔ تے نا بہتر اے، احمد شیر بھرا، اے ہتھ جڑے ہوئے نیں۔ کاشی۔ اللہ دا ناں اے، توں اتھوں وگ جا۔ میں تیرے نہ مینوں بے عزت کر تے نہ آپ ہو۔ آپ تے چلو ہو جو گیا، میں اتھوں ولا جا۔ میں ماڑا بندہ، کیرا بندہ، میرا گھر ویکھ لے، کیڈا گھر اے۔ بڑیا مشکل ٹائم تے یار ہی یاراں دے کم آمدے نیں تے اج توں ہتھ جوڑی کھلوتا ایں مڑ۔ یار، یار یاراں دے کم آمدے نیں، پر ایہہ کم نہیں ہوندا وے جیہڑا اے۔ کوئی نوں پتہ تینوں او چودھریاں دے چھوہر ماریا تے میں جا کے بکھی پے گیا، میں نہ ویکھیا بھئی ایہہ چودھریاں دا بال اے۔ او یار، چھوہر چھوہر دی گل ہور ہوندی اے، ایہہ گل ہور اے جیہڑی توں کر کے آیا بیٹھا ایں۔ کوئی نہیں، کوئی نواں کم کیتا، اگے وی کریندے رہندے نیں بندے، کوئی نویں گل ہو گئی آ۔ یار، بہرحال مینوں نہیں سمجھ اچ ایہہ گل آمدی، میں تینوں اتھے کوئی نہیں رکھنا۔ جے توں رہنا تاں کلیاں رہو، اینوں آکھ وگ جاوے، جدوں آئی اے۔ بس۔ میں ہن یار کدے گلاں مڑ، جواب ہی اے ہن تیرا مڑ۔ میرے ول بھلا جواب اے، چپ کر کے وگ جا۔ میں تینوں اتنا آکھ سکدا۔ تیرے واسطے اتنا میں کیتا اے۔ اوتھے کسے یار دوست، کسے بیلی نال جو مرضی توں کردا، چھوہر نال توں لڑدا، میں پہنچدا۔ پر اے چھوہریاں والے کھاتے مینوں نہ گھت توں۔ جیہڑیاں توں توپاں چلائیاں ہوئیاں نا میری جا تے، او مینوں چنگی طرح پتہ اے۔ تے پہلی واری آ امتحان آیا اے تے اوندے وچ توں دس گیا ایں، توں رزق کیڈا اے کہیں۔ او یار، اس امتحان دی مینوں کائی نہیں لوڑ۔ او تاں اٹھے۔ ہور باجا۔ واہ جی واہ۔ جناب، شہر کڈھ کے لیاندی تے میرے بوہے تے لیا کے بہا چھڑنی۔ نہیں، گھر تے حالی او وی کوئی نہیں آیا۔ او یار، شک ہی اے نا، کنفرم تاں اس کہانی نے۔ بیلیاں اوہدے ساریاں کول میں پتہ کیتا اے۔ بڑے ہاں کاشی ول وی گیا، بلکہ سب توں پہلے میں گیا ہی اسے ول۔ کوئی نہیں ادے، کدائیں وی نہیں۔ بند، نمبر بند۔ دتا ہویا اوہدا وی نمبر جیو فینسنگ کا۔ ہاں جی، حکم۔ حکم کوئی نہیں میرا پتر، عرض اے۔ ہن مڑ کائی چال ہوسی یا نوسر؟ پتر، او احمد شیر ہی لے گیا۔ کی؟ ہن دس چاچا، میری گل سچی نکلی کہ نہیں؟ او خون ہی گندا، مینوں پہلے ہی پتہ ہے، بے غیرتی اسے دے جیہڑا ہے سر سر سجنے نوں۔ پتر، میں غلط تے ہاں، توں صحیح تے ہاں۔ میں ہن اگلا سارا سین وی سارا صحیح کر لیساں، توں پریشان نہ ہو۔ اس جیہڑی بے غیرتی کیتی نا، بھگتسی۔ ٹھیک ہے، میں اوہدا سر اوہدے دھڑ توں جدا نہ کراں۔ نہیں میرے پتر۔ ہاں، ایہو جیہا کم توں پتریر ہے ہوندا، میرا پتر ہے توں۔ اچھا، گھول کے پی جاواں؟ نہیں، چپ کر جاواں؟ آکھاں توں صحیح کیتا ہے۔ تے میرا کیسا پیو ہے یار توں، میں تیرا اک ثانوی اولاد سدینا ہے توں۔ تے الٹا توں او تندا اوہدے ال پیا، بے غیرتی اس کی، تینوں تاں چاہیدا توں اوہدے کن چوں نپ کے اتھے لے کے آندو تے میرے اگوں وگیندو تے آہدو، آئے پیا ای، بیشک اینوں ٹوک چھڈ۔ پتر، میں لبھدا نہیں پیا، لے اوہ گیا۔ جے تینوں اتنا پتہ ہے نا بھئی اسے اوہ لے گیا، تے تینوں پتہ وی ہے، پناہ وی توں دیوائی ہوئی۔ میں نہیں پناہ دیوائی۔ میں بے قصور ہاں میرا پتر۔ اوئے آئے ویہندا پیا چاچا۔ اوئے ہن اے ڈرامے بناونے چھوڑ دے، بڈھیاں ہڈیاں نیں، اگلے جہان اگاں جا کے اللہ دے وی حاضر ہوونے ای۔ میری سن گل، ہک منہ تاں توں شیزہ نوں اپنی دھی دھی سدینا ہے، ہیں؟ اوئے انشاءاللہ میری ہونی دھی ہے۔ جویں نادیہ ہے، جویں او ہے۔ نہ، اے گل غلط چاچا، کوڑا ہے۔ جے تینوں نادیہ رو ہوندی نا، میرے یار تڑپیا، جویں میں اوہدا پیو وی ہاں تے بھرا وی ہاں، جویں میں تڑپدا پیا نا، انج تڑپیا۔ میں تیرے نالوں ودھ تڑپدا وا نا۔ میں ہر جگہ تے روندا وا نا، او میری دھی ہے۔ اوئے مگرمچھ دے آنسو، میں سارا سمجھدا، ہر جگہ تے توں روندا ودا۔ ہن توں کی چاہندا کی ہے؟ توں مینوں اگلی اپنی گل دس۔ میں چاہندا صرف اور صرف انصاف۔ چاچا، میری اک گل یاد رکھ لویں، جتنا تک نسنا نس لوے، 100 دینہہ چور دا تے ہک دینہہ سائیں دا۔ جس دینہہ میرے ہتھیں چڑھنا سو، دوواں نوں نہ ٹک کے دریاوے سٹاں تے آکھیں اپنے دا ہی نہ۔ میں انصاف کریساں۔ جویں توں میرا پتر ہے، جے احمد شیر پتر ہے، تے میں انصاف کریساں۔ مینوں اوہدے نال نہ رلا بس چاچا۔ جے تینوں اگر میں اپنی نادیہ دھی دا رشتہ دے چھوڑاں، مڑ تے گل تے مٹی پئی نا۔ چاچا، توں اس گل تے پورا کوئی نہیں اترنا۔ میں نہ اتراں تے مڑ گل کریں۔ میرے نال ہنے اٹھیں، میں تیرا ادھر نکاح کرینا۔ ایویں چپ کیتا۔ ہاں، چپ کیتا کرے۔ ٹھیک ہے نا؟ جنجاں میں تیرے بوہے تے ہی کوئی نہ لے کے، جو تیتھوں وی شریک پچھن تے توں وی دسیں۔ انجے۔ میں دسیساں میرا۔ میں تے تیری دھی نوں لے کے آ جاساں اتھے اپنے گھر، ہاں، باعزت طریقے نال۔ ہاں۔ تے جیہڑا انہاں ڈرامہ بنایا ہے، ہیں، میری جا گھسائی کیتی نے، ہاں، اس دا کی بنسی؟ ملخ نوں کی جواب دیساں جے پچھسن او؟ او جواب ہی میرے کول ہے۔ او میرا پترو، میں بزرگ ہاں، توں بال ہے۔ او انہاں نوں میں آکھساں میں وٹا سٹا کیتا۔ انج مڑ ہو جاسی، گل منی جاسی؟ کیوں؟ کیوں نہیں ہون؟ چل اٹھیں میرے نال۔ ٹر میرے نال۔ آ میرا۔ سمجھ نہیں آندی پئی کیہڑے کھاتے میں پے گیا۔ احمد شیر، میں اک تیرے نال گل کرنی ہے۔ اے دس کہ جیہڑی توں کاشی دے سامنے گل کردا پیا ہیں، بھئی اے میرے پیو دی بے عزتی ہوئی ہے تے ایہو نہ کر کے اٹھا چھڈیا۔ کی مطلب ہے، کوئی ضد بازی دی گل کی کردا پیا ہیں؟ تے کیہو جے توں، مطلب، اے کوئی بدلہ لین والی گل کیتی ہے توں؟ تینوں کی محسوس ہوندا؟ مینوں تاں نہیں لگیا، مینوں تاں تیرے تے اعتبار ہے، ایہو جی کوئی گل نہیں۔ اعتبار ہے؟ کتنا کو اعتبار ہے؟ اپنی زندگی۔ شیزہ، کوئی گل یاد ہے؟ سب توں پہلے پیار دا اظہار کہاں کیتا؟ میں کیتا۔ توں ہی کیتا نا؟ ایندا کی مطلب ہویا؟ کی مطلب ہویا؟ کہ تینوں میرے نال پیار ہویا۔ ہاں، تے تیں وی تاں آکھیا کہ مینوں وی تیرے نال پیار ہے۔ توں وی تاں کردا ہے پیار میرے نال۔ میں دھکے کھاندا وداں۔ خیری میری بوہے چنے والا بندہ ہاں۔ سمجھ آئی ہے نا؟ میرا گھر بار آ، ماں پیو، سارے رشتے آن۔ میں اج تینوں رلا کے تے میں دھکے کھاندا وداں۔ مطلب؟ اے دھکے کھاون تے مجبور میں کیوں ہویا؟ تینوں کوئی نہیں پتہ لگدا پیا میں کیوں ہویا؟ یار، اسی پیار کردے ہاں تاں کر کے۔ اوئے، اگ چا لا پیار نوں، اک واری پیار نوں سائیڈ تے کر چھڈ۔ میں تیرے بھرا دی جیہڑی ہے نا گردن، او جھکاون واسطے سارا کجھ کیتا ہے۔ سمجھ آئی ہے نا؟ کی آہدا پیا توں، احمد شیر؟ پیار، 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 اگ چا لا پیار نوں۔ کیوں جی؟ بھاڑ جاوے پیار۔ کی مطلب ہے توں، مطلب میرے بھرا دے، مطلب کہ اے بدلہ لین واسطے توں اے میرے نال مینوں کڈھیا؟ تسی جو سمجھ لوو، مینوں اگلی گل دا نہیں پتہ۔ بدلہ سمجھ لویں تاں ٹھیک ہے، جو سمجھ لویں۔ پر میں ہن نا تھک گیا ہوں، اے ویندی پئی ہے۔ میرا چکا چھڈ۔ کوئی بوہا رہ نہیں گیا جس تے تینوں نہ لے گیا ہوواں تے انہاں دھکے نہ دتے ہوون۔ میں در بدر نہیں ہو سکدا جناب اعلیٰ۔ تسی مہربانی کرو، انج اپنے راہ ہووو، میں انج اپنے راہ ہوساں، تاکہ میں گھر جاواں تے میرا پیو وی مینوں ایکسیپٹ کر لوے۔ تے کی مطلب ہے احمد شیر، ہن میں اس بوہے تے کیہڑے منہ نال جاواں؟ ایسے منہ نال جا جس منہ نال نکلی ہے۔ ہور کیہڑا منہ لے جاونا ہے؟ کوئی نواں بنوا لا اتھوں منہ۔ احمد شیر، انج توں کیوں کیتا ہے میرے نال؟ میری مجبوری ہے، میں انج تاں کیتا ہے۔ ہور دس، کتنی واری تینوں دساں؟ یعنی کہ توں ایہہ پوڑی بنائی ہے نا؟ یعنی کہ چنانچہ میں تیرے بھرا نوں گراون واسطے اوندی بہن نوں استعمال کر لیا۔ توں کاکی ہے، تینوں سمجھ کوئی نہیں آندی پئی اس گل دی۔ احمد شیر، انج نہ ای کرنا، میں تیری پتریر تاں ہاں نا۔ اوئے حال اوئے۔ میں کوئی دشمن ہاں، دس؟ اچھا ہن ٹھیک ہے، ہن میری تقریر مک گئی ہے تے میرا ٹائم ہی مک گیا۔ میں جیہڑی تینوں گل کیتی ہے، توں اپنے راہ ہو، میں اپنے راہ ہونا۔ میں تنگ آ گیا، میں نک آ گیا، میں تیرا بوجھ نہیں چا سکدا اس توں اگاں۔ توں میری واسطے ہن عذاب بنی ودی ہے۔ احمد شیر، میری گل سن، میں نہیں واپس جا سکدی ہاں۔ مینوں اپنے نال رکھ، جیویں مرضی رکھ۔ ٹوڑا ویندی پئی ہے۔ کم از کم، ہاں، بندو تار ہے۔ اینج کر، وڑ جا، سدھی ہو جا۔ جتھے ڈوگھا پانی ہووی، اتھے ٹک جاویں۔ تیرے عذاب، تیرے دکھ، مصیبتاں 5 منٹاں بعد ختم ہو جاسن۔ سمجھ آئی ہے؟ تے میرے مگر نہ آویں پئی۔ احمد شیر، میری گل سن۔ ایہہ میں کی کر بیٹھی ہاں؟ جی مینوں سمجھ ہی نہیں لگی کہ میرے نال انج ہونا ہے۔ لیکن او تاں کر گیا نا۔ ہن میں کیہڑے پاسے جاواں؟ کیہڑے منہ نال جاواں بھرا کولوں؟ ہاں داؤد، کیوں سر نپ کے بیٹھے ہو؟ خیر تے ہے؟ کوئی نہیں، اوہ پریشانی نادیہ، تینوں پتہ کوئی نہیں، اوہی گل ہے جیہڑی ہے۔ ہاں، اس گل نوں ہن ختم کرو، تسی اپنی زندگی دا سٹارٹ لے لیا ہے۔ ٹھیک ہے، میں مندی ہاں، او تہاڈی بہن ہائی تے میرا بھرا ہے، انہاں حرکت کیتی ہے، لیکن اس گل نوں ہن میں آہندی ہاں جاون دیو، دفع کرو۔ جاون دتو ہے، چھوڑ دتو ہے، کدی تینوں کائی گل جتائی؟ مینوں تاں کدی نہیں جتائی۔ لیکن ایہہ پریشان ہاں، کدے ہن، کیہڑے حال وچ ہن او؟ ایہہ تاں سوچنا پوندا ہی ہے۔ او وی بھاویں لڑدے آسے، جو وی آسے، اخیر بھرا میرا وڈا پتریر ہی ہے۔ تے مڑ ہن میری بہن ہے تے او وی اوہدے نال ہے، پتہ نہیں کدے ودن تے کدے۔ مطلب تسی انہاں دی فکر کردے بیٹھے ہو؟ ظاہری گل ہے، فکر میں نہیں کر سکدا اوہدی؟ کر سکدے ہو۔ چائے بنا دیواں اگر سر نوں درد ہے تے؟ ہاں، چاہ بنا۔ امی وی اگے آہندے پئے ہن بھئی چاہ بنا دے، کیونکہ موسم صحیح ہے۔ تے نالے میں تہاڈے نال اک گل وی کرنی آہی، چلو میں تہانوں چائے وی بنا دیندی ہاں۔ ہاں۔ ایہہ تاں تہاڈا میرا اللہ لو جوڑ بن گیا ہے، لیکن ایہہ ہے کہ میں تہانوں بہت زیادہ پسند کردی ہاں۔ باقی میں اظہار نہیں کر سکی تہانوں۔ تے میرا دل کردا پیا کہ میں کیتا ای، جیہڑا اظہار نوں کیتا۔ ایہہ اظہار ہو جاون نا، تاں بندہ مڑ عزتاں جیہڑیاں نا، او رول بندا ہے۔ نہیں، مینوں اپنے پیو دی عزت دا وی خیال آہی تے تہاڈی عزت دا وی۔ باقی ایہہ ہے کہ جس ٹائم تسی میرے سامنے آؤ آ نا، تے میں کوشش کردی ہاں بھئی میں اپنے دل دی گل تہاڈے نال شیئر کراں، اپنی محبت دا اظہار کراں۔ لیکن جس ٹائم تہاڈا غصہ میں ویہندی ہاں نا، اس ٹائم میں ڈر جاندی ہاں۔ اس غصے بڑے بڑے ضیان کروا بیٹھے میتھوں۔ ایہہ نہیں نہ کرنا چاہیدا۔ ایہہ غصہ جیہڑا ہوندا ہے نا، ایہہ بہوں بری بلا ہے۔ اینوں چاچے نال ہویا رابطہ؟ ٹھیک ہے؟ ہاں جی، صبح ہوئی آ گل تھوڑی جہی۔ حال چال پچھیا۔ چکر ہی مار جاوے آ۔ ایویں اتھے اکلا کی کریندا؟ نہیں، او ابو آپ ہی نہیں آمدے اور اس توں نہیں آمدے بھئی جیہڑا ہے نا، میرا حالے ادے آنا بندا نہیں۔ اوئے، اوہدا اپنا گھر ہے، او ساڈا وی پیو ہے، صرف تہاڈا پیو نہیں۔ تے باقی میں تاں انہاں کول معافی وی منگ لئی آ جیہڑی۔ اچھا، میری گل سنو، جو ہونا ہی او ہو گیا۔ ہاں۔ اس نوں بھل جاؤ تے اپنی زندگی دا سٹارٹ لو۔ میں تہانوں اگے وی ایہہ گل کیتی تے ہن وی ایہو ہی گل کرساں۔ باقی انہاں دی قسمت انہاں نال تے ساڈی قسمت ساڈے نال۔ اللہ انہاں دے وی نصیب چنگے کرے۔ اچھا ٹھیک ہے، میں چائے بناندی ہاں۔ چلو ٹھیک ہے، مٹھا گھٹ رکھیں۔ مینوں پتہ ہے جیویں دی تسی چائے پیندے ہو۔ ٹھیک ہے، بنا۔ ہن آ گیا ہے؟ او جسل سارا کجھ لڑا بیٹھا، ہن آ گیا ہیں۔ ابا، کجھ وی نہیں لڑایا۔ جو میں غلطی کیتی ہے نا، ہاں۔ میں او سدھار چھڈی، اونوں واپس انہاں دے منہ تے مار چھڈیا، اونوں بھجا چھڈیا بئی جا اپنے گھر۔ اے غلطی ہوندی ہے؟ کسے دی دھی لے کے وگ جانا، اے غلطی ہے؟ بس ہو گئی، میں وی تاں کاوڑ کڈھنی آ اوندے کولوں۔ او کیہی کاوڑ توں کڈھی ہے؟ دس۔ توں مینوں اے دس میرا پیو۔ ہاں۔ تینوں جس ویلے اس بے عزت کر کے تے اتھوں کڈھیا، اس ہتھ چوں پانی کھوہ لیا تے اس آکھیا انہاں نوں پانی نہیں پیواونا۔ تے اچھا۔ دھکے دے کے اتھوں تینوں کڈھ چھڈیا اس۔ تے او کون آ؟ بے عزتی کائی نہ؟ او ہائی بے عزتی، او ہائی کون؟ دس، او کون آئی؟ کون ہے؟ شریک کتا آئی، ہور کون ہے؟ او بے غیرت، شریک نہ سد۔ او تیرے پیو دا پتر اے، میرے بھرا دا پتر اے۔ میرا کوئی نہیں لگدا، تیرا لگدا ہوسی۔ اے کیہڑے بندے تینوں سمجھا لیا؟ نادیہ کدے ہے؟ نادیہ؟ تے شیزہ کدے؟ شیزہ میں گھل چھڈی ہن واپس۔ تے جیویں تینوں شیزہ دا کوئی نہیں پتا، انج مینوں نادیہ دا کوئی نہیں پتا۔ کی مطلب ہے ابا؟ نادیہ دا تہانوں کیوں نہیں پتا؟ نادیہ کدے ہے؟ حوصلہ، او گھر ہے اپنے۔ او اپنے؟ ہاں۔ تے ایہو ہی اپنا گھر ہے ہوندا۔ میرا پتر، او شیزہ تے یا تے میں دے چھوڑی جی۔ میں وٹا سٹا کر لیا۔ اے کی آہندا پیا میرا؟ اے آہندا پیا تے صحیح آہندا پیا۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام پتر، کی حال ہے؟ کی حال ہے؟ ٹھیک ہو؟ داؤد نوں دتی ہے تیری بھین۔ چاچا۔ او غیرت مندا۔ چاچا، عزتاں انج نوں بندیاں جیویں تیرے پتر میری بھین نوں اپنی عزت بنایا، اوتھے ادھ راہ چھوڑ کے وگ گیا ای۔ اے دس او میرا ویرا، اے جو توں کیتا ہے، توں صحیح کیتا ہے؟ پہلے اونوں توں گھروں کڈھیا ہے، مڑ اونوں توں کڈھ کے تے واپسی اوندے ہی گھر چھڈ دتا ہے۔ بئی جا توں دھکے کھا، ٹھڈے کھا، جدھر تیرا دل کردا توں جا۔ بیلی، کسے بہایا نہ ہوسی نا، بے غیرت مند۔ نہیں، دس نا بھلا۔ غصے دے وچ اونوں کڈھیا ہے تے لے کے گیا تے مڑ واپس چھڈ دتی ہے۔ او میرے نال وی انج کر سکدا، لیکن تیرے تے اوندے چ فرق پتہ کی ہے؟ عزت تے غیرت دا۔ سمجھ آئی نا؟ اس مینوں گھروں باہر کدی نہیں نکلن دتا۔ مینوں او عزت نال لے کے گیا اتھوں۔ میں وی اونوں پسند کردی آموں، اے مکالا میں وی مل سکدی آموں، لیکن نہیں، میں کدی اج تیکر اینوں دسیا ہووے بئی میں تینوں پسند کردی آموں یا میں تیرے نال پیار کردی آموں، او میں اس توں نہ دسیا۔ مینوں اپنے پیو دی تے اپنے بھرا دی عزت حد توں زیادہ پیاری آ۔ تے تہاڈا دوواں دا تاں ساڈے سامنے واضح آئی بئی تسی اک دوسرے نوں پسند کردے آ۔ پر سانوں اس چیز دا نہ پتا بئی تساں دوواں ایڈا وڈا مکالا مل کے جانا ہے۔ میں صرف ایندی گردن جھکاون واسطے سارا کجھ کیتا۔ تے اپنی جھک گئی۔ تے ہن ظاہری گل ہے، جدوں شیزہ دے وٹے چ میری بھین او لے گیا ہے تے ہن میری تاں آٹومیٹک جھک گئی ہے گردن۔ داؤد، غلطی دی معافی دے چھڈ۔ ہن جو رشتہ بن گیا نا تیرا میرا، او اگے نال وی مضبوط بن گیا ہے تے شرمسار نہ کر، توں آخر میتھوں وڈا ہے، ٹھیک ہے، غلطیاں انسان کولوں ہو جاندیاں، انسان غلطی دا پتلا ہے، تے باقی اساں سارا کجھ بھلا چھڈیا تے معاف کر چھڈیا۔ جیویں میں عزت خراب کیتی ہے نا۔ جیہڑی آیا، ایندا کی قصور آ اس تہاڈی جنگ وچ؟ اس تاں تیرے تے بھروسہ کیتا نا، تیرے نال پیار کیتا سو، اینوں تاں توں انج کوئی نہ چھڈنا۔ جیویں چھڈ کے ادھ راہ آ گیا گھر آپ۔ نادیہ، ہو گئی ہے غلطی، ہن معافی دیو چا، میں اوویں سدھارنا ہے ایندے نال۔ معافی منگ اس کولوں۔ شیزہ، معاف کر چھڈ تے تسی میرا نکاح اوندے نال کر چھڈو، میں اونوں اپنی عزت بنا کے تے میں کرنا ہی ہے ہن۔ میں جاون دینا کدھر؟ ہن میں اپنے سر تے ہی کرنا۔ بس تے ٹھیک ہے، اج شامی احمد شیر تے شیزہ دا نکاح۔